میرا چاچا کم کرواسی، ایہدے کول جانا۔ السلام علیکم چاچو جی۔ جی، چاچو جی، کوئی کم کروانا تے کروا لو، مینوں پیسیاں دی بڑی ضرورت ہے۔ پیسیاں دی ضرورت ہے؟ ہاں جی۔ کم کروا لئیے؟ ہاں جی۔ او تیرے تے تاں ہالی نماز ہی نہیں فرض ہوئی۔ جی، میرے تے نماز فرض نہیں تے میں روزی کمانی تے فرض ہے جی۔ کمال ہے یار، چھوٹا جیہا توں بچہ ہے، کی ہن توں کم کریں گا؟ کی تیرے توں میں کم کرواواں؟ نماز اکھے بھاویں میرے تے فرض نہیں، روٹی کمانی فرض ہے۔ تیرے گھرے کوئی کم کرن والا کونی؟ کونی جی، میں ہی ہاں بس۔ کلا ہی ہے؟ تے تیری والدہ زندہ ہے؟ والدہ؟ ہاں، زندہ ہے۔ تے باپ کونی؟ کونی۔ فوت ہویا ہویا؟ ہاں جی۔ چل یار، میں نا کرنا تیرا کوئی۔ او ضیاء! ضیاء اوئے! ہاں جی ابا جی، تسی بلایا سی؟ ہاں یار، آ بچہ آیا ہے، ایہہ آہندا مینوں کم دی ضرورت ہے، تے ایہنوں لے جا اپنے نہیں اوہ جیہڑے پودے، ایہنوں آکھ اوہناں نوں پانی پونی لا دیوے تے کیاریاں صاف کر دیسی، گند پٹ دیسی۔ ایہہ بچہ کم کرن آیا ہے؟ ہاں جی، ایہہ کم کرن آیا۔ افسوس ہے یار مینوں۔ میں ایہنوں آکھیا بھئی پتر، تیرے تے تاں ہالی نماز ہی نہیں فرض ہوئی تے توں کم کرن ٹر پیا، بھئی ہالی توں چھوٹا ہے۔ اگوں مینوں آہندا ہے، بھاویں میرے تے نماز فرض کونی، پر اکھے میرے تے روزی روٹی کمانی فرض ہے۔ اگوں مینوں آہ جواب دتا سو۔ تیرے گھرے کوئی کماون والا ہی کوئی نہیں؟ کوئی نہیں جی۔ افسوس ہے یار، ساڈا ملک کس طرف جا رہیا ہے۔ کچھ بچے ایہہ جیہے نیں جیہڑے کہ کروڑاں کروڑاں دیاں گڈیاں دے وچ گھمدے نیں تے لگژری لائف جیندے نیں، تے کچھ بچے ایہہ جیہے نیں ساڈے پاکستان دے وچ جنہاں نوں کہ روٹی کھانی بڑی مشکل ہے۔ اوئے۔ توں ایہنوں لے جا، روٹی کمانی مشکل ہے، یہ وہ، توں ایہدے چوں کی لینا؟ اوہنوں کم چاہیدا، جا اوہنوں توں کم لا جا۔ 500 روپیہ ایہنوں دے دیسیں، پودیاں پودیاں نوں پانی لاوے، او لان دی صفائی ستھرائی کرسی دا، گند پٹے گا۔ لے جا ایہنوں۔ جا میاں، تینوں کم لا۔ ہاں ضیاء، اوہنوں کم لایا ہے؟ ہاں جی ابا جی، اوہنوں کم لایا آ۔ اوہنوں سمجھا دتا ای نا سارا؟ ہاں جی، سمجھا دتا۔ او پانی لاون لگے موٹر آپ چھڈ تے دیویں، اوہ نہ ہووے اوہنوں کرنٹ لگیا پیا ہووے تے اپنے ذمے لگ جاوے۔ ٹھیک ہے ابا جی۔ ابا جی۔ میں اس جدوں بچے توں پچھیا نا کہ تہانوں گورنمنٹ ولوں کوئی امداد نہیں لبھدی، تے اوہنے اگوں جواب دتا ہے کہ میری امی نا لوکاں دے گھراں دے وچ بھانڈے مانجدی ہے، تے بھانڈے مانج مانج کے اوہدے انگوٹھیاں دے نشان ہی ختم ہو گئے نیں۔ اوہ اوتھے گئی سی، لیکن اوہ ڈیوائس دے اتے اوہدا انگوٹھا ہی نہیں لگیا صحیح طرح۔ تے اوہ وچارا نا مینوں بڑا خوددار جیہا لگدا پیا سی۔ کی یار ساڈا نظام ہے، کی سسٹم بنیا کھڑا ہے اپنا، کی کریے یار؟ تے آپاں ہن کی کرنا؟ میری تاں آپدی سمجھ چ نہیں آندا بھئی آپاں کی کریے، بھئی غریب غریب ہوندا جاندا ہے، امیر امیر ہوندا جاندا ہے۔ عجیب حالات نیں، مہنگائی جیہڑی ہے اوہ ایں نا ایں آسماناں تے چڑھی۔ پہاڑاں توں وی لنگھ گئی ہے۔ ابا جی، میرے نا اک مائنڈ they وچ آئیڈیا آیا ہے۔ ہاں۔ اوہدے توں میں اک ہور وی سوال کیتا سی۔ ہاں۔ میں اوہدے توں پچھیا سی کہ تیری امی سلائی کڑھائی دا کم کر لیندی ہے؟ اوہنے آکھیا اوہ کر لیندی ہے سارا کم۔ تے میں سوچیا بھئی اپنے گھر تاں اک ایویں ویہلی پئی ہے آ سلائی والی مشین، اوہ آپاں اوہناں نوں دے دینے آں۔ اوہ محلے دیاں عورتاں دے کپڑے سیوے گی، کوئی کڑھائی کڑھوئی کرے گی اوہدی امی، تے اوہناں دا گھر دا نظام چلیا رہسی۔ اپنے تاں ویسے وی کسے کم دی نہیں ہیگی۔ گل تاں صحیح ہے۔ اوہ بچہ تاں مینوں خوددار گھرانے دا لگ رہیا سی، اوہ میں ویکھیا نا، تے اوہ کہندا، اوہدیاں گلاں نا، چھوٹا جیہا بچہ ہو تے گلاں جیویں کر رہیا سی۔ میں اوہدے توں پچھیا ہے کہ تیرے رنگے بچے نا اوتھے منگدے پھردے ہوندے نیں تے تسی کسے کولوں امداد منگ لو۔ اوہ آہندا، نہیں جی نہیں، اسی مزدوری کراں گے لیکن بھیک نہیں منگاں گے۔ چل آ فیر یار، سلائی مشین چلو آ جاؤ۔ لیا، چک لیا تے اوہنوں بچے نوں وی لئی آ، آپاں اوہدے جتھے گھر ہے اوتھے چلنے آں تے اوہدی والدہ نوں دے آنے آں مشین۔ آ جاؤ۔ چل، اوہنوں سد نا توں۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں بھئی، لے آئے نیں؟ ہاں جی ابا جی۔ چل بچیا، آپدے گھر لے چل، ہیں۔ آ تیری والدہ نوں سلائی مشین دینی ہے۔ چل اگے لگ۔ کتھے ہے تیرا گھر؟ چل۔ جی، اسی اک شرط تے آ مشین لواں گے تے اسی نا پیسے کما تے دے دیواں گے پیسے۔ یعنی ایہدی قیمت دیوو گے؟ جی۔ چلو تسی کما کے بئی ایہدی قیمت دے دیو۔ آہندا اسی اللہ واسطے نہیں لیندے۔ جا ایہدی والدہ نوں دے آ، سارا اوہنوں سمجھا دیویں۔ ٹھیک۔ ٹھیک آ، کہ اج توں تہاڈی اے مشین۔ جا بیٹا۔ کمال اے یار، ساڈا کیسا سسٹم اے۔ چھوٹے چھوٹے بچے وچارے محنت مزدوری کرن تے مجبور ہوئے کھڑے نیں، رلن تے مجبور ہوئے کھڑے نیں، ذلیل و خوار ہوئے کھڑے نیں۔ تے اسی کہنے آں بئی اسی ترقی کیتی جانے آں، اسی ایہہ کر رہے آں، اسی اوہ کر رہے آں۔ خاک ترقی کر رہے آں، غریب دا بچہ بھکھا سوں رہیا اے، غریب کولے دوائی لین دے پیسے کونی، رشتے دار رشتے دار دی غمی خوشی چ شامل نہیں ہو سکدا، کیونکہ جی پٹرول نوں اگ لگی کھڑی، اوہ وچارے کول اینے پیسے نہیں تیل پوا لوے۔ تے اسی ترقی کر رہے آں یار، کی اسی ترقی کر رہے آں؟ کی اسی کر رہے آں؟ ترقی تاں، ترقی اس چیز نوں کہندے نیں بئی جتھے غربت ختم ہو رہی ہووے، غریباں دی زندگی بہتر ہو رہی ہووے۔ کوٹھیاں، بلڈنگاں، سڑکاں بناون چ کیہڑی ترقی اے، مینوں دسو یار۔ آہ چھوٹا جیہا بچہ اے، اوہ وچارا ویکھو، اوہدے تے ہالی نماز فرض نہیں ہوئی۔ تے اگوں مینوں آہندا اے، میرے تے کہ روٹی کمانی تاں فرض ہو گئی اے۔ نماز فرض ہون توں پہلے روٹی کمانی فرض جیہڑے ملک چ ہو رہی ہووے، دسو اوہناں بچیاں دے کی حالات بنن گے یار، اوہناں خانداناں دے کی حالات بنن گے؟ اسی جی ترقی کر رہے آں، ترقی کر رہے آں، خاک ترقی کر رہے آں یار۔